السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے دوستو، ویڈیو تہانوں سامنے بگھیڑی میل نظر آ رہیا ہونا، تقریباً کوئی 13-14 مہینیاں دا ہو گیا جے۔ پچھلی ساڈی تسیں ویڈیو دے وچ ایہہ نال بگھیڑی بچہ جیہڑا پھر رہیا اے، ماں ولوں ایہدا سکا بھرا وا، مگر پیو ولوں نہیں۔ ایہدی ماں تے ایہدا چھوٹا بھرا جیہڑا بچہ تے نظر آ رہیا جناب۔ اسیں ایہدی ویڈیو لگائی سیل واسطے، آہ بول رہیا جیہڑا بچہ پچھے۔ تے ایہہ ہن ایہہ جیہڑی ویڈیو ساڈی دوستو، اج دی ویڈیو جیہڑے میرے ویر بھرا ساڈی سکرین تے ویکھ رہے نیں پنجابی شوق دی، ایہہ ویڈیو جناب عالی ہیگی اے ایس میل دی ویڈیو۔ 13 توں 14 مہینے دی عمر ہو چکی اے جناب، پیور بگھیاڑی میل آ۔ تے اج 10 تاریخ دی ایہدی فریش ویڈیو اے جناب، 10 اگست 2021 دی، دوپہر ٹائم دی۔ نہلایا نہوا کے ویڈیو بنائی اے، گرمی عروج تے اے۔ تے ایہہ میل جے دوستو فار سیل، تے مناسب چیزاں نیں، جیہڑا دوست لینا چاہوے، سکرین تے نمبر میرا چل رہیا ہوندا، رابطہ کرو۔ تے کارگو وی ہو جائے گا، ہوم ڈلیوری وی ہو جائے گی۔ مال ڈنگر چ رکھنا چاہو تے بہترین اے جناب، کہ اینی گرمی سردی نوں برداشت کرنے والے آ، کوئی جرمن شیفرڈ آر لیزی یا سست کتا نہیں اے جناب۔ تے باقی تہانوں باہر کڈھ کے وی دوستو چیک کراؤنے آں ایہدی ویڈیو۔ تے ویڈیو چ اگے دیکھو، ایہنوں باہر لے کے جانے آں تے تہانوں باہر لے جا کے کتا چیک کرانے آں جی۔ دوستو، تے واپس اپنا ویڈیو چ آئے آں جناب۔ تے ایہہ جی بلی میل تقریباً 13 توں 14 مہینے دا پیور بگھیاڑی میل اے جی، جیہڑا اج دی ویڈیو چ اسیں اپنے دوستاں لئی لے کے آ رہے آں۔ ٹیل شیل دیکھ لو تے ایہہ دیکھ لو جناب، جوان ہو گیا جناب عالی۔ جے کسے دوست دے کول مادی ہووے تے اوہ نر لینا چاہوے تے اوہدے واسطے وی بہت اچھی چیز آ، شوقیہ چیز آ دوستو، ٹھیک اے، رکھنے والی چیز آ، خوبصورت وی آ، پرانیاں چیزاں دے وچوں آ، پرانے بگھیاڑیاں چوں آ جناب، اچھی ہائٹ والے۔ پچھلی ویڈیو تسیں ایہدی ماں ویکھی ہونی اے۔ تے فل جوان ہو گیا جناب، جیہڑی ایہدی ہائٹ شائٹ ہونی سی ہو گئی اے۔ ہن ایہدا ویٹ شیٹ اج کوئی دوست اچھا خیال کرے گا تے اوہ وی ودھے گا۔ باقی کوٹ ایہنے اپنا فل شیڈ کیتا اے، ٹیل جھاڑتی اے، جسم ایہنے اپنے سارے وال جیہڑے جھاڑے نیں گرمی دی وجہ توں۔ جس طرح ہی سردی آئے گی تے سردیاں دے وچ فیر دوبارہ ایہدے اپر جت وغیرہ واپس آ جائے گی دوستو۔ تے لوکیشن جیہڑی اپنی ہیگی اے دوستو، اپنا کینل جیہڑا ہیگا فیصل آباد آ، مگر اپنی کارگو دی فیسلٹی جیہڑی آل اوور پاکستان آ۔ جیہڑا دوست وی چاہوے، بک کرواوے، پیسے دیوے، پیمنٹ کرے، اسیں اوہنوں جناب کارگو کروا دیاں گے۔ انشاءاللہ ہر طرح دی تسلی کروا کے دیواں گے جانور دی، کھلا پلا کے، ترا پھرا کے، کیونکہ الحمدللہ اچھی جانور لئی دا، صحت مند جانور لئی دا اور صحت مند جانور ہی سیل کری دا۔ جیہڑے کوئی ساڈے دوست پنجابی شوق تے جڑے نیں پہلے دے، اوہ تے جاندے نیں ارسلان بھائی نوں کہ ارسلان بھائی تہانوں پتہ جناب چیز اچھی دیندے نیں، تسلی والی دیندے نیں جناب، کوئی بیمار یا کوئی ڈیفالٹ والا جانور نہیں دئی دا۔ تہانوں دس رہیا، جے کسے دوست کول پہلے فیمیل ہووے، کوئی ڈیرے حویلی آتے یا گھر رکھن واسطے، تے ایہدے کول پیئر بنان واسطے وی میل اچھا اور جوان ہیگا، بریڈنگ واسطے وی تیار اے میل۔ تے باقی جے دوست کوئی رکھوالی واسطے لینا چاہوے تے رکھوالی واسطے بڑا بہترین اے دوستو۔ تے ایہہ میل چیک کر لو، اپنے ویر نوں اجازت دیو۔ جے کوئی لینا چاہوے نمبر تے رابطہ کرے، انشاءاللہ تعالیٰ کارگو وی ہو جائے گا۔ اللہ حافظ۔